مخبرا وآمرا بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إمدادكم أجرا جوغم آزادكم در دین و دنیا شادكم يا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بہانے ماں غریباں خدا را یکنگا ان اللہ وملائکته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بقبل الصلاة والسلام عليك يا سونا دنیا تے آیا تے دوہایا پہ گیا سونا دنیا تے آیا تے دوہایا یہ نہیں یار دوہائی پا کے پڑھو سونا دنیا تے آیا تے دوہایا پہ گیا سونا دنیا تے آیا تے دوہایا پہ گیا سنیا جشن منایا سنیا جشن منایا سنیا گھرانوں سجایا تے دوہایا پہ گیا سونا دنیا تے آیا تے دوہایا رب نے سارے نبی بنائے رتبے سب نے اعلیٰ پائے رب نے سارے نبی بنائے رتبے سب نے اعلیٰ پائے ساڈے آقا نو بنایا ساڈے آقا نو بنایا ساڈے آقا نو بنایا تے دوہایا پہ گیا سونا دنیا تے آیا تے دوہایا پہ گیا سونا دنیا تے آیا تے دوہایا رات پئی تے اندھیرا ہویا پر آمینہ گھر سی سویرا ہویا گلیاں سج گئی ہیں بازار سج گئے گھر روشن ہو گئے مسجدیں روشن ہو گئی ہیں بازار روشن ہو گئے وجہ کی ہے رات پئی تے اندھیرا ہویا آمینہ گھر سی سویرا ہویا کیوں آمینہ دا آیا چاند آمینہ دا آیا چاند آمینہ دا آیا تے دوہایا پہ گیا سونا دنیا تے آیا تے دوہایا پہ گیا سونا دنیا تے آیا تے دوہایا پہ گیا ایسا
سونا دنیا تے آیا تے تو ہایا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ دے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانانے شیریں لسان بانیان محفل نقیب محفل آج دی پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم برائے اشال ثواب مہر محمد شریف مرحوم آپ دے اشال ثواب واسطے آپ دے صاحبزادگان مہر محمد عامر شریف مہر شرافت شریف دیگر جتنے بھی مہر برادران نے اپنی عقیدت دا اپنی محبت دا اظہار فرمایا اللہ کریم سارے دی کاوش قبول فرمائے اور آج دی محفل پاک نو ساڈی بخشش دا سامان بنائے اسٹیج دی زینت عالم نبی فاضل جلیل حضرت علامہ مولانا ثاقب رضا رضوی صاحب دامت برکاتہ العالیہ نال نال حضرت مولانا عامر رشید صاحب قاری جنید عاشق قاری صاحب قاری ساجد رفیق مرتضی صاحب اللہ کریم علماء حق دا سایہ سارے سراں تے قائم و دائم فرمائے حاجی محمد مبارک صاحب بعد اس ویڈیو تکن گے سعودی عرب بیٹھ کے بندے فقیر نو حکم فرمایا بھائی عامر صاحب نے حاجی مبارک صاحب نے اللہ کریم نے وعدہ وفا کرنے دی توفیق عطا فرمائی فقیر والی زیارت واسطے حاضر ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے یقیناً تواڈے پر رونق چہرے اللہ کریم نے تیسری مرتبہ ویکھن دا موقع نصیب کیتا ہے احباب بڑی محبت آلے ہو بڑی عقیدت آلے ہو سب تو پہلے تے صحیح العقیدہ سنیاں نو نبی پاک دی آمد دا مہینہ مبارک ہوئے میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا مہینہ جاری و ساری ہے حضور دے غلام سرکار دی آمد دے جشن منا رہے تو آج میرے ذمہ بھی یہی عنوان بھائی عامر صاحب نے لگایا اور نال نال ایک دو فرمائشاں بھی کیتیاں تو میں کوشش کراں گا کہ میں پوریاں کراں قرآن مجید فرقان حمید کی آیہ کریمہ احباب کے سامنے تلاوت کی گئی اللہ کریم نے ارشاد فرمایا قل ہم سارے توجہ رکھنی ہے تو انشاءاللہ بات کا لطف آ جائے گا قل محبوب جی تسی اعلان کرو یا اللہ آپ کیوں نہیں کر رہا یار مولانا اعلان کرو اللہ فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى زمانے میں دسنا چاہنا بولیاں دو نہیں بولی ایکو یہ خدا بولے مصطفیٰ بول دے مصطفیٰ بولے خدا بول دے قل محبوب جی تسی اعلان کرو یا اللہ کی اعلان کراں اللہ یار کو حکم دیتا کمری والے تو اس کے نام کرو قل بفضل اللہ و برحمتہ اے لوگوں کی جو تہاڈے تے اللہ دا فضل ہو جائے اللہ دی رحمت ہو جائے فبذالک فلیفرحوا پھر چاہیے کہ تسی خوشی کرو ہوا خیر مما یجمعون یہ خوشی او دے نالوں چنگی ہے جو تسی جمع کر دے ہو جمع کیتیاں جاندیاں نے دو چیزاں کنیاں ایک مال جمع ہوندہ ہے ایک نیک اعمال جمع ہوندے ہیں اللہ دا قرآن دسنا چاہتا ہے نبی پاک دے میلاد کی خوشی تیرے مال تو بھی چنگی ہے نیک اعمال تو بھی چنگی ہے فرمایا سونے اعلان کرو لوگوں جو تو آجے تھے اللہ دا فضل ہو جائے اللہ دی رحمت ہو جائے کنیاں چیزاں نے دو ایک فضل ایک رحمت اگے لفظ فبذالک اس میں اشارہ ہے اے بولیا جانا ہے ایک واسطے نہ دو واسطے نہ تین واسطے نہ چوں واسطے بلکہ اے لفظ بولی ہے ایک لئی یا اللہ پیچھے چیزاں نے دو
اگے اشارہ ایک دا یعنی ایک فضل ایک رحمت کنیاں چیزاں دو فابے ذالکا اس میں اشارہ پیچھے چیزاں دو اگے اشارہ ایک دا یا اللہ چیزاں دو نے اشارہ ایک دا ہے فرمایا دو ہون تے دو آکھاں میں تے یار نو پیدا ہی کو وار کیتا ہے دو ہون تے دو آکھاں میں یار نو پیدا ہی کو وار کیتا ہے فضل بھی میرا یار ہے تے رحمت بھی میرا یار ہے ہن قرآن پڑھیے میرے نبی دی ذات فضل بھی بن کے آئی ہے تے میرے نبی دی ذات رحمت بھی بن کے آئی ہے ہن قرآن کو پوچھنے حضور دی ذات فضل کیویں حضور دی ذات رحمت کیویں تو اللہ کریم نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ نے ارشاد فرمایا میں یار شاہد بھی بنایا مبشر بھی بنایا تے نذیر بھی بنایا ہے تے یار دیا شاناں بیان کر کے اللہ نے فرمایا وبشر المؤمنین نبی انا لهم من اللہ فضلا کبیرا اللہ نے ارشاد فرمایا مومنوں خوشخبریوں میں یار فضل بنا کے بھیجا ہے عرض کی اللہ کسے دا کاروبار چنگا ہے کاروبار دا مالک دا میرے تے اللہ دا فضل آ گیا عرض کی اللہ کسے نو گڈی چنگی ملے تے مالک دا اللہ دا فضل آ گیا کسے نو گھر دے گھر والا کے رب دا فضل آ گیا عرض کی اللہ کسے نو پتر عطا کرے باپ گوبی چ لے کے اللہ دا فضل آ گیا اللہ فرمایا دنیا والیو یہ سارے نکے نکے فضل دے میرا یار بڑا فضل میں اپنے یار کو فضل کبیر بنایا ہے عرض کی دیا تیری رحمت کون ہے اللہ نے ارشاد فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ نے ارشاد فرمایا رحمت بھی میرے یار دی ذات ہے پتہ لگیا فضل بھی کملی والا ہے رحمت بھی کملی والا ہے اللہ دا قرآن کہتا فضل دے رحمت یاد میرے خوشی کر یاد ان ترجمہ انج کر لینا نبی دی آمد دا مہینہ آ جائے جج بج کے میلاد کر یاد کملی والے آقا دی آمد دے جشن کر یاد ایسے واسطے سنی ماما دے پتر گھراں نو سجا کے گلیاں نو سجا کے مسجداں سجا کے گلی گلی نعرے مار کے کہہ رہے فضل میرا ماشاءاللہ ماشاءاللہ آج دو ربی نور شریف آج دو آج پورا مہینہ پہ تو سنیا تو ہونا ہی ہے سید رب اللہ کیا چاہیے انج پڑھو گے کہہ رہا تھے آپ ہی میں نے مارنا انج نہیں بھائی صاحب سینہ تان کے آواز بلند کر کے ہاتھ بلند کر کے جنہوں سرکار دی آمد کا چاہے وہ میرے نال پڑھے کہ کون ہے دیوالی دا غلام کے فضل دا اور کیا چاہیے فضل دا میرا یار ہے رحمت بھی میرا یار اللہ کریم نے اپنے محبوب نو فضل بھی بنایا
اپنے یار کو رحمت بھی بنایا تے بس فضل نہیں فضل کبیر، بس رحمت نہیں رحمت للعالمین۔ تے جے جملہ ان کہہ لواں 1,24,000 کم و بیش انبیاء دنیا تے تشریف لے کے آئے، جڑیاں شاناں رب نے سارے نبیاں نو وکھو وکھ دتیاں نے، جدوں یار دی واری آئی ساریاں کٹھیاں کر کے یار نو اکو واری دتیاں۔ اللہ کریم نے ساری شانہ دا مالک اپنے یار نے بنایا۔ ادی میں نے گلامی یہ قدر فرمائے جدو فضل آ جائے، جدو رحمت آ جائے، فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، تے پھر چپ کر کے نہیں بہنا، پھر خوشی خوشی کرنی ہے۔ جب پنجابی چاکھا تے اللہ کہندا ہے جدو تواڈے تے فضل آ جائے، جدو تواڈے کو رحمت آ جائے، چاہیے تانوں چاہ چڑھ جائے، چاہیے تانوں چاہ چڑھ جائے۔ اچھا ہوں سادہ دی مثال دینا چاہنا، چار ہو کے منائی نہ تے ہاس کے بولو تے سی بھائی صاحب، جنوں جو ہوگے چاہ وہ منہ ونگا چیپا رکھ دے کہ سونا جا رکھ دے، جنوں جو ہوگے چاہ وہ کٹیا کٹیا پھر رہے کہ کھول کے پھر رہے، یعنی پتہ لگا سنیا نو چاہ ہے، سنیا نو چاہ ہے، کیونکہ فضل بھی حضور دی ذات ہے تے رحمت بھی حضور دی ذات ہے، تے سنیا نو چاہ چڑھ گیا۔ انہاں گلیاں بھی سجائیاں نے، انہاں مسجداں بھی سجائیاں نے، انہاں گھر بھی سجائے نے، تے کون ہے دیوالی دے غلام گلیاں سجا کے کہہ رہے چاند چڑھ آیا مینا دے، شابہ شابہ گونج پہ جے چاند چڑھ آیا مینا دے۔ اللہ پر میں قد جاءکم من اللہ نور و کتاب مبین، چاند چڑھ آیا مینا دے۔ اللہ پر میں یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا، چاند چڑھ آیا مینا دے۔ کون ہے دیوالی دے غلام ایک البس مولوی آقبی نہیں کرنا، ایک البس آمری نہیں کرنا، آدھوں میں دسا میرے نبی دی عورتے کنو کنو چاہ چڑھے، ایران دا آتش قدا ہے، ایران دی آتش قدے چا آگ بال کے 1000 سال گزر گیا، آگ پوجن والے سامنے بیٹھ کے آگ دی پوجا کر رہے آگ بال کی آگ کی پوجا کر رہے ہیں، آگ بال کی آگ کی پوجا کر رہے ہیں۔ 1000 سال گزر گیا ہے، آگ بال کی پوجا کی جا رہی، جس رات قبری والے ماری گوٹی دی ہے، آگ پہنچ گئی ہے، آگ پہنچ گئی ہے، آگ پہنچ گئی ہے۔ انہاں نے دنیا کو بلا کے پوچھیا دسو کی ہویا، 1000 سال گزر گیا اسی آگ دی پوجا کرنے، اج اچانک کی آگ بول گئی ہے، جڑی آگ 1000 سال تو بعد کے پوجا کرنے، اج کی ہویا آگ بلدی نہیں، نجومی کہنے لگے آگ دی پوجا کروا دیو، آج آگ نہیں بلنی، آگ دے پجاری کہنے لگے وجہ کی ہے، نجومی کہنے لگے تانوں نہیں پتا، آج چاند چڑھ آیا مینا دے، بھائی پھولنا چھوڑ گئی، چاند چڑھ آیا مینا دے، لال دا چاند چڑھ آیا مینا دے، لال دا کہ کوئی سونا نہیں سونے دے، لال دا کوئی سونا نہیں سونے دے۔ اللہ فرمائے جدو فضل آ جائے، جدو رحمت آ جائے، فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا،
پھر چاہیے تانوں چاہ چڑھ جان، تانوں چاہ بولو، تانوں چاہ چڑھ جان۔ اللہ نے اپنے یار کو فضل بھی بنایا تے رحمت بھی، تے ہن میں دساں میرے نبی کنا کو فضل بن کے آئے، کنی کو رحمت بن کے آئے، تے حضور صرف انساناں واسطے فضل تے رحمت بن کے نہیں آئے، میرے نبی جانوراں واسطے بھی فضل تے رحمت بن کے آئے۔ مالک تو بھائی صاحب میں سادہ جی مثال دینا چاہنا، اسی بات دکان تے جائیے تو کوئی کیلیاں والی ریڑھی لگی ہوئے نا، 5 درجن کیلے دکاندار کو خرید لئیے، ایک کیلا وچ دکاندار گلیا پا لوے نا، اسی واپس دینے، اسی کی آنے ہیں اینو واپس لے، تینو گلیاں دے پیسے نہیں دیتے، تینو صحیح چیز دے پیسے دیتے، پکڑ واپس لے، میں نہیں لینا۔ یار اسی 5 درجن ایک گلیا قبول نہیں کر دے، اس محمد دا میلاد کیوں نہ منائیے جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی وچ پار کے کملی والے دا میلاد کیوں نہ منائیے جنہیں ساڈے ورگے سارے گلیاں سڑیاں نو سینے نہ لا لیا۔ ویسے مینوں بڑا حیرت تے تعجب ہوندا ہے انہاں لوگاں تے جڑے پوچھدے نے میلاد کتھے لکھیا ہے، میں کہ بھائی صاحب کلا بیٹھ کے سوچ، کلمہ پڑھن والا او دی ولادت تے او دے میلاد دی دلیلاں منگدا جنہیں جگ تے آ کے کلمہ پڑھایا ہے۔ یہ کتنی حیرت کی بات ہے، اللہ نے یار نو فضل بنایا تے یار نو رحمت بنایا، صرف انساناں واسطے نہیں حضور جانوراں واسطے بھی فضل تے رحمت بن کے آئے۔ حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے آپ نے ایک بات بڑی پیار دی نقل کی تھی، نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ دے نال جا رہے تھے، حضور دا گزر جنگل چ ہویا تے سرکار دے کناں مبارکہ چبادا آ رہی ہیں، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ صحابہ فرماتے ہیں اسی بڑے حیران ہیں کہ کون ہے جڑا جنگل چ نبی کریم نو وعدہ پہ ماردا ہے۔ فرماتے تھوڑا جہا اگے گئے تے اسی ویکھے کہ ہرنی ہے جے پیر وچ پھندا پایا تے پھندا پا کے تے ہرنی نو قیدی بنا کے بنے تے ہرنی میرے نبی نو وعدہ پہ مار دی ہے۔ اچھا او جانور ہو کے جا دے جی کوئی نہ سنے او دی کملی والا سندا ہے، جی جگ تے کوئی نہ سنے او دی آمینہ دا لال سندا ہے، ہرنی دے پیر وچ پھندا کسے بننے ہرنی نو تے ہرنی میرے نبی نو وعدہ پہ مار دی ہے تے کون ہے دے والی نو وعدہ مار کے آندی ہے، سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ، سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ، خدا دے واسطے مجھ مہربانی یا رسول اللہ، کون ہے دیوالی دے غلامو ہردی میرے نبی نو یا وعدہ پہ مار رہی ہے، اے جانور ہو کے جان دے جی کوئی نہیں سندا یوں دی آمینہ دا لال سندا کمری والے آقا چل کے ہرنی دے قریب آ گئے تے ہرنی میرے نبی دے نال گل کر کے آدھی کمری والے اج ترے دیاڑے گزر گئے، یہودی نے میرے پیر وچ پھندا پا کے قیدی بنا لیا ہے، کمری والے سامنے غار ہے، اس غار دے اندر میرے نکے نکے بچے نے جڑے ماں نو یاد کر کے روندے ہون گے، جڑے بھوک تے پیاس دی وجہ تو روندے ہون گے۔ عرض کیتی کملی والے مینوں اجازت دے میں اپنے بچیاں نو دودھ پلا کے واپس آ جاواں گی۔ کون ہے دیوالی نے ہرنی دے پیر دا پھندا کھولیا تے میرے کریم نبی نے پھندے تے اپنا پیر رکھیا، میرے آقا فرمان لگے جتنی دیر تو نہیں آ رہی میں تیری جگہ تے کھڑا آئی، میرے نبی نے پیر دا پھندا کھولیا، ہرنی دوڑ دی جا رہی، ادھر یہودی بھی آ گیا جنہیں پیر
تے پھدا پا کے ہرنی نو قیدی بنایا ہے تے یہودی آ کے میرے نبی نو کہنے لگا محمد میرا شکار تسی چھڈیا ہے کون ہے تے بادی فرمایا بچیاں نو دودھ پلار گئی ہے واپس آ جائے گی یہودی کہنے لگا محمد ماما کبھی پھدیاں چو نکلے شکار واپس نہیں آئے میرے آقا فرمایا ہونے آ جائے گی وعدہ نبی نال کر کے گئی ہے نبی نال وعدہ کر کے گئی ہے واپس آ جائے گی ادھر ہم نے چل کے اپنے بچیاں دے کول آئی تے آگے کہتی ہے بچیوں دودھ جلدی پی لو میں واپس جانا بچے کہنے لگے اما بنا بنا دے بعد آئیے واپس جان دیا گلا پہ کرنی ہے تے ہرنی کہتی ہے بچیوں جلدی دودھ پی لو نبی نال وعدہ کر کے آئی بچے کہنے لگے اما اسی دودھ نہیں پینا سانو ساتھ ہی لے جا اسی نبی ویکھنا ہرنی اپنے بچے لے کے دوڑ دیا رہی ادھر یہودی میرے آقا نو کہنے لگا محمد ویکھ سورج ڈوب گیا میرے آقا نے فرمایا سامنے نگاہ مار کے دیکھتے صحیح ہرنی بھی آ گئی ہرنی نے نبی دی بارگاہ دی اندر آ گئی تے آ کے ہرنی نے پھدے تے پیر رکھیا کہتی ہے کملی والیا بابا پورا ہو گئی یہ گل کی یہودی میرے نبی ول ویکھدا رہ گیا تے ویکھ کے کہنے لگا کملی والیا من گیا رب دا سچا نبی تے رسول ہرنی کو میں آزاد کرنا مینوں کلمہ پڑھا کے دوزخ تو تسی آزاد کریا آزادی دینا میں آزاد کرنا مینو کلمہ پڑھا کے دوزخ تو تسی آزاد فرماؤ میرے نبی نے کلمہ پڑھایا میرے مصطفیٰ کریم علیہ السلام رحمت للعالمین بن کے آئے فضل کبیر بن کے آئے انسانہ واسطے نہیں حضور جانورہ واسطے بھی رحمت ہے حضور جانورہ واسطے بھی فضل ہے جنہ دی اجازت کوئی نہیں سندا انہاں دی آمینہ دا نال سندا ہے عزیزان گرامی اگر اللہ کریم نے اپنے محبوب کو فضل بنا کے رحمت بنا کے بھیجے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ولادت تو پہلے حضور سے بابا جان دنیا تو چلے گئے اور دعا کرو انشاءاللہ کسی کا باپ نہ مرے اور جو تو باپ چلے جان بیڑے ویران ہو جاتے گھر خالی ہو جاتے ان کوئی پیار نہیں کرتا جنہیں اپنا باپ کرتا ہے ان کوئی محبت نہیں کرتا جنہیں اپنی ماں کر دی ہے نبی پاک کی آمد تو پہلے حضور سے بابا جان دنیا تو وصال فرما گئے ویلا گزرتا رہا سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ یہ تے کہیے نا سیدہ آمینہ تے حضرت سیدنا عبداللہ تے کئی مولوی پوتر پہندے دیکھو جی شرک ہو رہے ہیں میں کہ کیوں کہ انہاں تے کلمہ نہیں پڑھیا میں کہ مولوی جی جے میرے نبی دے ماں پہ مومن نہیں تے ساری کائنات تے اجے تک مومن جمع ہی کوئی نہیں جی پہ کلمہ نہیں پڑھیا لہذا ماد اللہ پاک نہیں میں کہ مولوی مناظرہ کریں گا کر لینے ہیں میں کہ مناظرہ تو کریں گا تو فیصلہ چیدہ تو دی کرے گا آخر چیدہ تو دی فیصلے کر دے میں کہ جی کر دے میں کہ مولوی صاحب بالٹی پکڑو دودھ لین چلیے وڈی بالٹی لے کے مولوی چیدے دو دی کو لا کے نا بالٹی سامنے رکھ کے کہنے لگا چیدے 5 گڑیاں دودھ پا دے چیدے نے مار کے دوسرا بالٹی پر سٹی نکل مولوی دودھ نہیں ہے پیچھے میری باری میں بالٹی اگے کر کے کم چیدیا آدھا کلو دودھ چاہیے چیدے دودھ دے کے نا میں کہ چیدے پیسے اچھے رہن دے تسی آگے ہو ٹھیک ہے میں کہ پیسے نہیں چاہیے مولوی بالٹی پھڑی تے چیدے دے دوالے ہو گیا میں 5 گڑیاں دودھ لینا ہے میری بالٹی نے ٹھڈا مارے آدھا کلو دودھ مولوی لیا پیسے بھی نہیں لے دودھ بھی دیتا دودھ نہیں ہے سیدھا کہنا مولوی صاحب دودھ ہے تو انو عقل نہیں ہے عقل والی کیڑی گل ہے تے سیدھا کہنے لگا مولوی شرم نہیں آندی تینو پتہ نہیں دودھ خدا دا نور ہے بالٹی گندی لے کے آ گئے ہیں میں کہ مولوی مناظرے کی کرنے نہیں فیصلے ایتھے ہی ہو گئے سیدھے
10 ਕਿੰਨੀਆਂ ਪੜਿਆ ਆਂਦਾ ਨਾ ਸਕੂਲ ਦਾ ਮੂੰਹ ਵੇਖਿਆ ਨਾ ਮਦਰਸੇ ਦਾ ਮੂੰਹ ਵੇਖਿਆ ਜਿਉਂ ਜੰਮਿਆ ਡੰਗਰ ਚਾਰੇ ਨੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਵੀ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਤੇ ਛੀਦਾ ਦੁੱਧ ਹੀ ਚੰਗਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਇੰਨਾ ਪਤਾ ਹੈ ਦੁੱਧ ਖੁਦਾ ਦਾ ਨੂਰ ਹੈ ਗੰਦੇ ਭਾਂਡੇ 'ਚ ਨਹੀਂ ਪਾਈਦਾ ਅੱਲਾ ਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਪਤਾ ਮੁਹੰਮਦ ਮੇਰਾ ਨੂਰ ਹੈ ਮੈਂ ਕਿੰਨਾ ਸ਼ਿਕਮਾ 'ਚ ਪਾ ਕੇ ਯਾਰ ਦੁਨੀਆ ਤੇ ਤੋਰਨਾ ਹੈ ਰੱਬ نہیں جانتا اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد سونے کی آمد راجپال کی آمد شاہ کی آمد سرکار کی آمد کچھ بندے ہیں نا جڑے گل دا وزن کر لیندے شیدہ دودھ ہی جاندا ہے دودھ نور گندے بھانڈے چ نہیں پائیدا اللہ بھی تے جاندا ہے نا محمد میرا نور ہے میں کنا شکمہ چ پا کے یار دنیا تے ویکھدا او جنیا شکمہ چ کملی والا جنیاں پشتاں تو چل کے آیا ہے او سارے پاک نے اوئے ویلا گزرتا رہا سیدہ آمینہ آپ فرماتی ہیں حضور دی ولادت کا وقت قریب ہے میں اپنے گھر دے اندر کلی ہاں میرے کول کوئی نہیں 4 اونچے لمبے قدیاں عورتاں میرے قریب آ گئیں تے میں پوچھا تسی کون ہو ایک بولی میں آدم دی بی بی حوا علیہ السلام ایک بولی میں آسیہ ایک بولی میں مریم کدھر آئیاں جے آمینہ مبارک ہوئے محمد دیاں دائیاں بن کے آئیاں تیرے لال دی ولادت کا وقت آ گیا سید آمینہ فرماتی ہیں دائیاں بھی آ گئیاں تے کون ہے جوادی دے غلام و نبی دی اماں دا ویڑا کیسے دائیاں بھی آ گئیاں تے مندر کی بنیاداں پر رونقاں لائیاں اج آمینہ دے رب رونقاں لائیاں اج آمینہ دے رب چہور آیا اج آمینہ دے ویڑے جنت چہور آیا اج آمینہ دے ویڑے رات رونقاں لائیاں اج آمینہ دے گیا حضور ماں دی گودی وچ آئے ہن توجہ رکھو سیدہ طیبہ طاہرہ میرے تے تیرے کریم آقا دی اماں حضرت سیدہ آمینہ آپ فرما دیا نے خارج منی نور میں کی دتھا میرے شکم چو نور نکلیا میرے شکم چو سارے بولا میرے شکم چو نور نکلیا اللہ کی فرمان ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین تحقیق تہاڈے رب والوں تہاڈے کول نور آیا بھیجن والا کی آندا میں کی بھیجیا جدی گودی وچ آیا ماں کی آندی میری گودی وچ کی آیا ہے ہن نبی پاک کو پوچھئے سونیا تسی کی ہو حضرت جابر حضور کے سامنے بیٹھے ہیں عرض کی سونیا اللہ نے سب تو پہلے کیڑی شے بنائی ہے میرے تے تیرے کریم آقا نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور النبی کا من نورہ فرمایا جابر اللہ نے سب تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نور دے وچوں بنایا تین چیزاں والے ہو گئے بھیجن والا کی آندا میں کی بھیجیا جدی گودی وچ آیا ماں کی آندی ہے تے جڑا بن کے آیا نبی کی آندا ہے بھیجن والا بھی آندا نور ہے جمن والی بھی آندی ہے نور ہے جڑا آیا نبی آپ بھی آندا ہے نور ہاں اجے بھی سمجھ نہیں آ رہی ہوں تے پتہ لگنا چاہیے نا اللہ یار نو کیڑیاں شاناں دتیاں نے اسے واسطے سنی ماما دے پتر کہہ رہے ہیں دور دنیا تو ہمیرا ہو گیا دور دنیا تو ہمیرا ہو
حضور آ گئے میرے نبی ماں دی گودی وچ آ گئے سیدہ آمینہ فرما دی جدوں میرا لال میری گودی وچ آیا میں اپنے پتر نو گودی وچ چایا مکے بہ کے تے ملک شام دے محل پہ ویکھنی مکے بہ کے ملک شام دے محل ویکھے جا رہے ادھر حضور ماں دی گودی وچ آئے ہن توجہ رکھنی ہے میں بڑا عظیم جہا لطیف جہا نقطہ احباب کے سامنے رکھنا چاہنا علامہ ابن جوزی رحمۃ اللہ علیہ آپ نے بڑی محبت کی بات لکھی آپ فرماتے ہیں جدوں حضور ماں دی گودی وچ آئے تے میرے نبی دا ناڑوا کوئی نہیں میرے آقا دا ناڑوا بولی جاؤ ناڑوا میں تقریر چھڑ دینی جی تسی انجی رہے تھے میرے حضور دا ناڑوا کوئی نہ کسے ڈاکٹر نو با کے پوچھو بچہ ماں دے شکم دے اندر زندہ کیویں رہندا تے ڈاکٹر آکھے گا بچہ ماں دے شکم تے زندہ تاں رہندا ہے جیڑا ناڑوا ہوندا ہے نا اس ناڑوے دے ذریعے بچے نو ماں دے شکم وچ خوراک ملدی ناڑوے دے ذریعے بچے نو ماں دے شکم وچ خوراک دا سلسلہ ناڑوے نال ماں دے شکم دے اندر اگر بچے دا ناڑوا نہ ہوئے تے بچہ زندہ نہیں رہ سکتا تے میرے نبی ناف مریدہ پیدا ہوئے بغیر ناڑوے دے پیدا ہو کے زمانے نو دس دیتا ملا اے نہ آکھی میں نبی ورگا نبی میرے ورگا ہے تیرا ناڑوا نہ ہوئے تو ماں دے شکم تے زندہ نہیں رہندا میں رب دا او نبی ہاں جڑا بغیر ناڑوے تے بھی ماں دے شکم وچ زندہ رہ کے سمجھو تے صحیح شانہ کی نے میرے نبی سمجھو تے صحیح مقام کی نے میرے نبی دے تیرے تے میرے کریم آقا ماں دی گودی وچ آئے نبی پاک علیہ السلام دی پھوپھی حضرت بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا آپ نو پتہ لگا نا اللہ کریم نے میرے ویر عبداللہ نو پتر دیتا ہے تے پھوپھیاں نو چاہ تے بڑے ہوندے نے نا تے نبی پاک دی پھوپھی جاننا اپنے گھروں نکلیاں تے سرمے دانی اپنے ہاتھ وچ پکڑی ہے تے خیال کیے صفیہ جلدی چل تے سرما جا کے آپ ہی چل سونے نو سرما پا کے کون ہے دیوالی دے غلامو میرے نبی دی پھوپھی جانے آ رہی حضرت بی بی صفیہ سرمے دانی نال لے کے آ رہی دنیا کے نبی کریم نو ویکھیا میرے نبی دی ماں زاگ دی اکھ تے نظر پے حضرت بی بی صفیہ دے ہاتھوں سرمے دانی زمین تے آ گئی صفیہ سرما پان دی لوڑ نہیں تے سرما پا کے آیا سرما پان دی لوڑ نہیں سرما پا کے آیا لگے کبھی پھر کبھی پھری ہوئی غسل دی باری آئی طیب طاہر اے پاک ہون نہیں آیا اے زمانے نو پاک کرم آیا اے پاک ہون نہیں آیا اے زمانے نو پاک کرن آیا ادی دنے کے نام یہ قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم ماں دی گودی وچ آئے حضور دی آمد ہو گئی میرے نبی دا میلاد ہو گیا عرب دی ادائیاں مکی آدیاں سن مکیوں بچے لے جاندیاں سن کو سال پال دیے کو 2 سال پال دیے کو 6 مہینے پال دیے کو 3 سال پال دیے انہاں نے آنا بچیاں نو لے جانا پال پوس کے جنہاں دے بچے ہونے نا انہاں نو واپس دے کے آنا تے انہاں دینے تحفے انہاں دینیاں بکریاں انہاں دینا مال دولت کے ساڈے بچے دی پرورش کیتی ہے جدوں حضور ماں دی گودی وچ آئے نا تے جڑیاں دائیاں بچے لین آئیاں نا انہاں دائیاں وچ ایک دائی آئی ہے جدا نام حلیمہ سعدیہ اما حلیمہ سعدیہ آئی سارا دن مکہ شہر پھریا کسی امیر دا بچہ نہیں ملیا چونکہ دائیاں لب کے لے جاندیاں سن امیراں دے بچے کہ امیراں دے بچیاں دی پرورش کران گے تے امیر سانو مال دولت دین گے تے ساڈا گزارا چل جائے گا اما حلیمہ سعدیہ نو کسی امیر دا بچہ نہ ملیا پچھلا پیر ہویا نا تے کعبے دی دیوار نال ٹیک لا کے نا تے اکھاں چوں اتھرو تے اکھاں بند نے تے سامنے چٹی داڑھی والا بابا بیٹھا ہے تے بابا کہندا حلیمہ رو تے نا میرے نال چل رب نے مینوں بھی پوترا دیتا ہے اما حلیمہ سعدیہ جلدی نال نبی پاک دے دادا جان دے نال سیدہ آمینہ دے گھر آئیاں حضور جھولے وچ تشریف فرما تے میرے نبی دے بدو ہاں والے چہرے تے کپڑا ہے تے کپڑے تھانی نور دیاں لاٹاں پیاں نکلدیاں
اما حلیمہ سعدیہ پکڑیا نبی پاک نو گودی وچ لے کے اما حلیمہ سرکار دے چہرے تو کپڑا چکیا تے کون ہے دیوالی دا چہرہ ویکھدی تے ماہ مدح گورا سب دمی چی نظرے کل کی خبر ایک ماہ مدح گورا سب دمی چی نظرے کل کی خبر ایک ماہ مدح گورا سب دمی چی نظرے کل کی خبر وہ دکھا کے خبر وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من کئی کم عقل لوگ بولے ویکھو جی دائیاں میرے نبی نو چھڑ گئیاں دائیاں نو حضور پسند نہ آئے میں کہ منہ بند کر رہا ہے دائیوں کو حضور پسند نہ آئے جملہ ٹھیک کر اے نہ کہہ دائیاں میرے نبی نو پسند نہیں کیتا اے کہہ میرے نبی نو دائیاں پسند نہیں آئیں میرے آقا نو دائیاں بولو حضور نو دائیاں تے میں تے دو کے جا کے گئینا انہاں رہیاں تک دیاں مکے دیاں دائیاں حلیمہ دے نصیب جاگ پے رہیاں تک دیاں مکے دیاں دائیاں حلیمہ دے نصیب جاگ پے بے قدران نے قدران نہ پائیاں حلیمہ دے نصیب جاگ پے اگلا جملہ سنو رب دیاں رحمتاں تو دور رہیاں سن کون کہندا نبی سونا دائیاں چھڈ گئیاں سن رب دیاں رحمتاں تو دور رہیاں سن کون کہندا نبی سونا دائیاں چھڈ گئیاں سن او دائیاں نبی نو پسند نہیں سی آئیاں حلیمہ دے نصیب جاگ پے دائیاں نبی نو پسند نہیں سی آئیاں حلیمہ دے نصیب جاگ پے دے وچ پا کے حلیمہ دے لوریاں جبریل امین کھچے جھولے دیاں ڈوریاں جھولے وچ پا کے حلیمہ دے لوریاں جبریل امین کھچے جھولے دیاں ڈوریاں تے ہویاں کلی وچ ویکھو روشنائیاں حلیمہ دے نصیب جاگ پے مولوی پوترے جی دائیاں چھڈ گئیاں بھائی صاحب یہ جملہ غلط ہے میرے نبی نو دائیاں چھڈ کے نہیں گئیاں اے نہ کہہ کہ دائیاں میرے نبی نو پسند نہیں کیتا اے جملہ بول میرے نبی نو دائیاں پسند نہیں آئی نصیب حلیمہ سعدیہ دے جا اما حلیمہ نبی پاک علیہ السلام نو لے گئے پرورش کی تھی حضور اپنی اما کو لا گئے بڑا طویل موضوع بڑی طویل داستان میں تواڈے وقت دا بھی خیال کرنا ہے اپنے وقت دا بھی خیال کرنا ہے ایک دو فرمائشاں میرے ذمہ نشین وہ میں کوشش کر کے عرض کر دینا چونکہ وقت میں پتہ ہے دیہات کے لحاظ میں کافی خاصا وقت ہو گیا تو لیکن پھر بھی چونکہ عامر صاحب کہ کافی دیر تو ٹائم لین دے چکر وچ پھر رہے سن بڑی دیر تو لیکن وہ سیٹنگ نہ ہو پا رہی کہ ہن بھی مکمل ربیع النور شریف وچ بالکل بھی ٹائم نہیں یہ بھی انہاں ایک محبت دا اظہار کیتا بار بار کردے رہے تو اج لاہور کے اندر بڑی مرکزی محفل جتھے بندے فقیر کی حاضری لیکن چونکہ یہ سنگی بار بار اصرار کرتے رہے تو میں پھر انہوں نے گل بات کر کے معذرت کر کے پھر میں تھوڑی زیارت سے حاضر ہاں کیونکہ اگر اس دن بھی ٹائم نہ ملے تو پھر 3 مہینے بعد ملے تو سنگی کافی دیر تو پریشان یہ ان سمجھ کہ مولوی صاحب ساڑھے تو روس گئے
لیکن اے کو معاملہ نہیں اصل جنہیں حضور دی بارگاہ دا سبق یاد کر لیا نا وہ فری نہیں بہ سکتا بندہ دلوں ہو کہ سرکار نو سبق سنان والا ہوئے صحیح پھر مدینے دا تاجدار بڑے رنگ لاندا حضور بڑی مہربانی فرماندے سرکار بڑی کرم نوازی فرماندے تو بھائی صاحب باقی میلاد تے ادارہ کر لئیے اما علیمہ سعدیہ دا میں سارا واقعہ پھر کتے آئے تھے انشاءاللہ میں تفصیلاً عرض کروں گا اینی تقریر آج واسطے کافی ہے تو اگے ان سنگی نے جڑا حکم دیتا ہے ایک دو فرمائش کی ہیں جے تہاڈا ذوق ہوئے تو اس پاسے آئیے بھائی بھائی صاحب ماں باپ اللہ کریم دی بڑی عظیم نعمت نے قدر ادو ہوندی ہے جدو ماں مر جائے پتہ ادو لگتا ہے جدو باپ مر جائے یہ وقت تیرے تے میرے تے نہیں آیا یہ وقت انبیاء تے بھی آیا حضرت یوسف علیہ السلام جدو ماں دی قبر دے قریب تو گزرے نا پراواں کوٹے سٹیا تے پا بیٹھیا جدو تے ماں دی قبر دے قریب تو سواری گزری تے اپنے آپ نو سواری تو نیچے گرا لیا تے ماں دی قبر نو کلاوا مار کے کہندے نے اما ویکھ تیرا او یوسف ہے جدے نال بڑے پیار کردی رہی جدے نال بڑے ناز کردی رہی تو اے جدائی دا وقت سارے تے آوے گا تو بھائی صاحب جنہاں دے ماں باپ زندہ نے معافی کے اندر بیٹھ کے دل نال پکا عہد کرو جے ناراض نہیں تے انہاں نوں راضی کرو انہاں دی خدمت کرو بعد وچ روویں گا تے میں دا ترجمہ کرنا انہاں سہک سہک کے جنہاں نوں مر گیا میں اج صدہرا وارن تے آ گئے نے نیرا پاٹیاں دیکھ کے ہس دے سن اج کفن سوارن تے آ گئے نے تے پھڑی بانا وچ مصیبتاں دے قبر وچ اتارن تے آ گئے نے جنہ پھندا نو سیک سردار مویا قبر اتے کھلارن تے آ گئے نے تے جدوں روح اڈاریاں ماریاں نے بت جل جدائی دے تیر ٹریا ماں بھول گئی ہے الفت بچیاں دی باپ چھاڑے اولاد دے تیر ٹریا تے بھائی آکھ دے نے باواں ٹوٹ گئیاں بہناں روندیاں نے سونا ویر ٹریا رشتے عارضی سب سردار سائیاں ایتھے جو آیا او اخیر ٹریا تے پہلا جگ اتے آویں آپ روندا تے جدوں وقت ہوویں رون کر لے پوری لکھ دی ککھ نہیں اثر کیتا ٹوٹے مان نے قیمتی زر والے تے ویڑے بیٹھ کا سنیاں رہ گئیاں سدے آگے زورو اور والے تمہیں بسترا ٹھپ سردار سائیاں قبضے چھٹ فانی گر در والے تے کڑی کڑی کی گھڑی ود تک نائے ایک وقت آنے کسے لاب لینی اے ریشمی سوٹ بھی پٹنائے الفی پین تو جدوں فنا لینی تے کریمان نہ اچیاں اینا کوٹھیاں دا ایتھے منجی شریکان دالینی ورلے ہیں روح سردار سائیاں
جنا وقت آخر لینی تے موت کسے دا نہیں لحاظ کر دی جدو اپنی آئی تے آ جاندی سنگ توڑ کے گھوڑیاں اوے سجنا دے سینے چھیت جدائی دے پا جاندی تے لٹ لیندی سہاگ نہ دے کئی بچے یتیم کرا جاندی لک توڑ کے بڈیاں اوے ماپیاں دے کر پینا تو ویر جدا جاندی بھائی صاحب سارے چلے جانا کوئی دنیا سے رہ نہیں آج بھائی عامر صاحب ابا یاد ہوں گے کیوں کہ جیڑی شفقت باپ کردا جیڑی محبت باپ کردا جگ تے کوئی انہاں دا پیار نہیں دے سکدا جیڑا پیار ماں کر دی روح زمین تے ماں نال دا پیار کوئی نہیں دے سکدا او میں ماڑی دی جھلک دینا چاہنا ماں دے پیار دی آ چھوٹے چھوٹے بچے ہیں اسی بھی ایڈے ایڈے سن جوان ہو گئے شادی ہو گئی کل بوڑھے ہو جاواں گے ہاں نکے نکے بچے ہیں تے میں اکھاں نال ویکھیا بچے ماں باپ نو تنگ کر دین کہ نہیں انج ہے بچے ماں نو تنگ کرن میں نہیں اپنی زندگی تے ویکھیا کہ ماں نے اے گل آکھی ہوے تو مر جائے بچہ تنگ کرے تے ماں پکڑ دی ہے تھپڑ بھی مار دی ہے نہ سینے لا کے نہیں تیری ماں مر جائے تو آرام نہ باندھ ہے کہ نہیں باندھا چپ کر کے بیٹھ تیری ماں مر جائے ماریا بھی سو کے اپنے آپ اولاد نو ماں باپ کدے بد دعا نہیں دیندا جڑے حال وچ مرضی ہو ماں باپ اولاد نو دعا دیندے تے دعا لیا کرو ماں نو راضی کرو باپ نو راضی کرو اسے واسطے مولوی عاقب تے گلی گلی اعلان کیتا بنا باپ نہ ملدی آواز تے ہوندے ویر ویراں دی آواز کون ایسے والی دے غلاموں جدی ماں مر جائے جدا باپ مر جائے جدا پلا مر جائے آج بھی شریک نے مار لائی انہیں ساڑا کی بگاڑ لے دادے باپ ہی کوئی نہیں انہیں ساڑا کی بگاڑ لینا یہ دادے پرائی کوئی نہیں پتہ لگیا جدا باپ مر گیا ساڑن کی ہوئی جنا دے پرا مر کے بابا دا زور مک جاندہ اینا رشتیاں بھی قدر کرے آجے بنا باپ نہ ملدی آواز تے ہوندے ویر ویراں دی آواز او پر باوا آخر آواز پڑھیے لا پڑھو لا الہ جنہ یاراں دے پیچھے لگ کے ماں دا ادب نہیں کردا جنہ یاراں پیچھے لگ کے اپنے چٹی داڑھی والے باپ دا ادب نہیں کردا روح نکلدی رے انہاں یاراں دی یاری مک جائے گی انہاں رشتہ داراں دی رشتہ داری مک جائے گی کسے بھی تیری قبر کے نال نہیں جانا مولوی عاقب تے گلی گلی پیغام دے رہے ڈھوکی قبر تیری غار ہوسی اوتھے کوئی نہ ویلی یار ہوسی اج تینوں بڑا مان ہے پنڈ دا چودھری تیرا یار ہے اج تینوں بڑا مان ہے امبیے میرا یار ہے اج تینوں بڑا مان ہے میں میرا یار ہے اج تینوں بڑا مان ہے چیئرمین میرا یار ہے پر مولوی عاقب دی گل پلے پڑ لے ڈھونگی قبر تیری غار ہوسی اوتھے کوئی نہ بیلی یار ہوسی او پڑھ کلمہ تے بیڑا پار ہوسی پڑھیے لا
پوچھو یا نہ پترا چلو جنہ کدیاں تے بڈھے باپ دی منگی چکی ہے پوچھو انہاں کولو جنہ موڈیاں تے ماں دی منگی چکی ہے پوچھو یا نہ بڈھے بابیاں کولو جنہ جوان پتراں دیاں لاشاں چکیاں نے اے ویلے بڑے اوکھے ہوندے نہ تے بڈھے باپ کولو جوان پتر دی منگی سوکھی چکی جاندی ہے نہ جوان پتر کولو بڈھے باپ دی منگی سوکھی چکی جاندی ہے اے ویلا بڑا اوکھا ہوندا ہے منگی موڈیاں تے رکھ کے کہندے نے اج اس گھر نو ٹر چلے آئے تو جتھے جا کے رہنا کلیا تو اج اس گھر نو ٹر چلے آئے تو جتھے جا کے رہنا کلیا تو رسول اللہ صاحب جگ تے ماں نو عزت ملی میرے آقا دی آمد دا صدقہ باپ نو عزت ملی حضور دی آمد دا صدقہ بیٹی نو عزت ملی حضور دی آمد دا صدقہ جگ تے جنوں بھی عزت ملی ہے میرے آقا دے میلاد دا صدقہ ملی ہے بس بیاق کی بات بیٹی نے عزت کنے دیتی ہے مدینے دے تاجدار حضرت امام داروی رحمۃ اللہ علیہ آپ نے لکھا نبی کریم صلی اللہ علیہ وسلم بازار تجارے سے میرے نبی نے کوئی سونا جا نوجوان سکیا رات کی تنہائی سے میرے نبی نے ہاتھ چوک کے دعا کی تھی یا اللہ ایڈا سونا بنائے کدھر دوزخ دا بازار نہ بن جائے میں تیرا نبی دعا کرنا حضرت داہیہ نو ایمان دی دولت عطا فرما نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر نعرہ ختم نبوت زندہ باد نعرہ ختم نبوت زندہ باد صحابیے نبی جنتی صحابیے نبی جنتی نعرہ ختم نبوت زندہ باد زندہ باد حضرت داہیہ نو ایمان دی دولت عطا فرما محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں راتی نبی پاک علیہ السلام نے دعا مانگی صبح فجر دا ویلا حضور نماز پڑھ کے مصلی امامت سے بیٹھے بیٹھا قلبی یان کر کے نہ پپاں دے پا میرے کریم آقا دی بارگاہ وچ آ رہا حضور فرما دے نے داہیا جی سونیا پورا پیر تھلے نہیں لاندا کملی والے میں اللہ دی نکی نکی مخلوق کو ڈرنا کتے میرے پیراں تھلے آ کے مر نہ جائے میرے آقا فرماتے ہیں خدا دی نکی نکی مخلوق دا خیال آ گیا ہے زمانے جہلیت دے اندر تیری دھی زندہ نبی یا تینوں دھی دا کبھی خیال نہیں آیا عرض کیتی کملی والے جدو بچی دا خیال ہوندا ہے نا میرا دل خون دے آنسو ہوندا ہے نبی پاک نے فرمایا او واقعہ سنا کیویں بچی نو زندہ نبی ہے عرض کیتی سونے زمانے جہلیت تے لوگ دھیاں نال پیار نہیں کردے جیتے گھر بھی بیٹی جمے ماں روندی ہے باپ روندا ہے لوگ اپنی بیٹیاں نو زندہ نپدے
میں قبیلے والے دا سردار ہاں، لوگ لیا کے مینوں تیاں دے دن، میں جا کے زندہ نپ کے آنا تے اپنے قبیلے دی 70 تیاں میں ہتھی نپیاں، جدے کر بھی بیٹی جمے میں جا کے زندہ درگور کر کے آنا۔ میرے گھر دی اولاد پیدا ہونے والی، میں کام تے چلیا تے بیوی نو جاندے میں آکھیا جے میرے مگروں دھی جمی تے زندہ ہی نپی، جے پتر جمیا تے پاتی سونیا 5 سال مختلف ملکاں دے کام کیتے، واپس آ کے دروازہ کھڑکایا نا، ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا، اے کون؟ پہلو آخنا سی ساری تقریر انج کر لیں گے۔ توجہ، میں دروازہ کھڑکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں بچی ول ویکھ کہنا تو کون ہے؟ کہنا سونے بچی میرے ول ویکھ کہندی تو کون ہے؟ تے میں بچی نو آکھیا میں گھر دا مالک، اینی گل کیتی تے بچی لتاں نو جفا ماریا تے جفا مار کے آندی ہے جے تو گھر دا مالک ہے تے میں گھر دے مالک دی تھی ہاں۔ کہندا سونے میری اکھاں چوں خون اتر آیا، میں اپنی بیوی نو غصے نہ پوچھیا بچی نو زندہ کیوں نہیں نپیا تے بیوی کہندی وے داہیا میں کیویں نپدی تیاں ماواں دیاں آندر آوندیاں نے۔ داہیا کہندی کہندا سونے میں بیوی نو آکھیا ہونے ہی تیار کر اینو غسل کرا، آج ہی میں زندہ نپ کے آواں تاکہ کل گلی چ نکلا مینوں دھی دا باپ ہی کوئی نہ آکھے۔ تے داہیا کہندی رو کے کہندا کملی والے آ میری بیوی بچی نو غسل کرا رہی، غسل کرا رہی انہاں دے سینے لگے رون لگ پیندی، جدوں غسل کرا کے لے آئی میں بچی نو لے کے تریا، میری بیوی نے ہاتھ جوڑنے وے داہیا ماری نہ تے ماں دی جان، بڑے چاواں دے نال بچی نو پالے آئی، اگر میری بیٹی مر گئی ماں زندہ ہی مر جائے گی۔ کہندا کملی والیا میں بیوی نو تکا ماریا تے بچی نو لے کے تریا تے بچی میرے نال گلاں کردی ہے، واہ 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 کردی ہے، کہندی ہے بابا کتھے تر گیا سے، جدوں لوکاں دے پتر ماپیاں نال کھیل دے رہے میں تیریاں راواں ویکھدی رہی عرض کیتی کملی والیا بچی بابا بابا کردی ہے، میں بچی دے نال بول گئی نہیں، میں جنگل بیابان علاقے چ لے آیا، بچی نو دھوپے بٹھا کے بچی دی قبر پیا کڈنا، عرض کیتی کملی والیا مینوں پسینہ آوندا ہے تے بچی اپنا کپڑا لے کے میرا پسینہ صاف کردی ہے، کہندی ہے بابا باقی کام کل کرائے، ابا تیرے چہرے تے پسینہ آ رہی، چل بابا گھر چل عرض کیتی کملی والیا میں بچی نو کہنا پرا میں جا مینوں کام کر لے، بچی دھوپے بیٹھی رہی میں قبر کڈدا رہیا، جدوں قبر تیار ہوئی میں بچی نو آواز ماری تے بچی دوڑی میرے من آ رہی، بابا سینے لائے گا یا پولاد لگائے گا، عرض کیتی کملی والیا جدوں بچی میرے قریب آئی میں دھکا ماریا بچی قبر کی گر گئی، مولا تمہارے کلیجہ پھٹ جاتا ہے، آج بھی ادھی رات ویلے باپ کام تو آیا ہے، پتر سو جاتے نے بیٹی راواں ویکھدی ہے، آج بھی رات بیٹی نہیں سوئی میرا بابا نہیں آیا، کہ موت دا ویلا تیرے تے بھی آوے میرے تے بھی آوے، جدوں آخری ویلے مدیاں چٹیاں جاندیاں یار تے بیٹی کہندے نے جنازے دا ٹائم ہو گیا، اس ویلے تیاں مدی دا پاوا نہیں چھڑدیاں، انہاں نوں پتہ مدی خالی ہونی ہے، میری تے بادشاہی میرے ابو نال دایا کلبی کہندا سونیا میں زندہ بچی تے مٹی پان لگ پیا، بچی نے اج کر کے نکے نکے ہاتھ جوڑنے لوگ کہندی ابا ماری نا، جے میری صورت چنگی نہیں لگی سامنے نہیں آوائے گی، جے بابا ماری نا کل شادی کرے گا تیرے کو سامان نہیں ملے گی،
پر بابا مرینا کو جوڑے سے زندگی گزار دیوانی بابا مرینا کہ رو کے ابھی بابا تیاں دلیے سے نہیں کری بابا میں تیری بچیاں تیری اپنی مرینا کبھی والے ترس نہیں آ رہا مٹی پائی جا رہا جو بچی دیکھیا میرے باپ نو ترس نہیں آ رہا تیری کہہ کے ہاتھ جوڑ کے آئی ہے بابا مٹی پانی میرے پیروں والے پاسوں پانی مٹی پاتا جائے گا تیری صورت ویکھ دی جاوائی کملی والیا مینوں پھر بھی ترس نہیں آتا میں مٹی پا رہا تے بچی نکے نکے ہاتھ جوڑ کے آئی ہے بابا مار کے جئی تسلی کر کے جئی جاتی ولی دس کے جا میں کمانی دا قصور کی کیتی کملی والیا میں کوئی گل نہ سنی میں مٹی پا دیتی جدو ساری بچی تپنے ہوگی سر باقی رہ گیا آسمان بل ویکھ کے آئی ہے ربا سنیا تیرا آخری نبی آن والا جنہیں آ کے دھیاں نو عزتاں دینیاں نے بچی رو کے ابھی آن والے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں سونے ذرا جلدی آ جا دکھی دیاں تیریاں راواں ویکھ رہیاں دایا قلبی کہندا کملی والے جدا بچی تے زندگی پا کے بچی دی قبر بنایا رات سونا دے بابا بابا دیاں بازاں آندیاں نے کملی والے راتاں دی نیندر اڈ گئی ہے دل دا قرار اڈ گیا ہے کون ہے تے والی گل سن کے زاروں قطار روئے دہیا کبھی گل سنا کے چپ کر گیا میرے آقا فرمان لگے ایک باری پھر اس دین گل سنا دے جڑی محمد دیاں راواں ویکھدی تر گئی جیڑی محمد دیاں راواں ویکھدی تر گئی داہیہ قلبی نے مڑ گل سنائی میرے نبی مڑ زارو قطار روئے پھر میرے آقا فرمایا ساڈی بارگاہ چ آیا ساڈی ذات رحمت للعالمین ہے 70 گناہ تے کی 70,000 بھی کیتے ہون گے رب ساڈا صدقہ معاف کرے گا نبی پاک علیہ السلام نے بیٹی دا مقدر بیان فرمایا حضور فرمائے جنہوں رب 2 تیاں دے انہاں نو پالے پال کے جوان کرے شادی کر کے بدیا کرے اپنے گھر وچ جا کے سکھی رہن دکھی رہن جڑا 2 تیاں پال کے شادی کر کے جوان کر کے بدیا کرے گا جویں 2 انگلاں نال نے انج جنت وچ محمد دے نال ہوگا حاتم سائی دی بیٹی میرے نبی دی بارگاہ قیدن بن کے آئی حضور فرمایا بیٹی دے سر تے دوپٹہ دیتا جائے سونیا کافر دی تھی یہ فرمایا تھی ہوندی ہے جے محمد اپنی تیاں دے سر ننگے نہیں ویکھ سکتا میں غیراں دیاں تیاں دے وی سر ننگے نہیں ویکھ سکتا جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو وی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتے ہوندا ہے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سارا یا رسول اللہ اچھا ان مزے دی گل لے ادھی سنی بڑے دھیانے پتہ اونوں لگدا جے یور لگدا ہوئے تے اے پہلی تقریر نہیں ہے دوجی ہے پہلوں قلعہ ناتھا سنگھ میں تقریر مغرب تو بعد کر کے آیا سنگھی اتنے بیٹھے ہیں حضرت صاحب اتنے تشریف لے آئے تو ساؤنڈ بھی تھوڑا ماٹھا زور بھی چوکھا لگا سویرے بھی 2 کرنی ہے پرسوں بھی 2 کرنی ہے پھر سمندری فیصل آباد بننا تو اے مہینہ پورا ہی ایسا ہے کہ دن رات کی مصروفیت ہے
ہوں سنگی ایک ماڑا جہا اشارہ کیتا، میری عادت نہیں کسی دی دل آزاری کرن دی۔ اج دا دن بڑا خاص ہے، 7 ستمبر۔ یہ دن حضور دی ختم نبوت دے حوالے نال بڑا خاص دن ہے۔ اہل سنت عقیدہ ہے کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اول بھی ہم تے حضور آخر بھی آ۔ اللہ بنایا سب تو پہلا تے ختم نبوت دا تاج سر تے پا کے بھیجیا سب تو آخر سے۔ تے حضور تو بعد کوئی نبی حضرت امام شاہ ملوانی شریکی رحمت اللہ علیہ اسمبلی دے اندر ایک قانون پاس کرایا۔ وہ قانون یہ ہے کہ بندہ کلمہ پڑھے تے کلمہ پڑھن تو بعد اپنی زبان تو اقرار کرے کہ میں گواہی دینا اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں اور محمد اللہ دے آخری نبی تے رسول نے حضور دی ختم نبوت دی گواہی دینا تے میں دوبارے نہ سارے نبیاں چوں سونا بلند آیا بوا کر کے نبوتاں دا بند آیا سارے نبیاں چوں سونا بلند آیا بوا کر کے نبوتاں۔ اے جملہ جڑے نندن پور آئے نے ہاتھ چوک کے بولن گے جتے جتے بیٹھے سارے نبیاں چوں سونا بلند آیا بوا کر کے نبوتاں دا بند آیا کھڑے ہو گئے نبی وی سلامی نو جبرائیل بھی ترسے غلامی نو یہ نبوت کی شان ہے۔ کھڑے ہو گئے نبی وی سلامی نو جبرائیل بھی ترسے غلامی نو کڈی لے کے او شان بلند آیا دعا کر کے نبوتاں دا بند آیا۔ میرے حضور آخری ہے، میرے آقا تو بعد نبی نہیں آ سکتی۔ اللہ نے یار کے صرف سے ختم نبوت کا تاج پایا تے جڑیاں شاناں سارے نبیاں نو وقت وقت دیاں او کٹھیاں کر کے یار نو اکو واری دتیاں تے اسے واسطے سنی ماما دے پتر نعرے مار دے نے صدا واسطہ روے تیرا رسول اللہ جتھے ہوئے غریباں دا گزارا یا رسول اللہ کسے دولت دے کسے عبادت اسنیاں صرف تیرا سہارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ عطا فرمائے۔ کتے سنگی نے بس ٹھیک ہے بڑی ہو گئی اللہ کار لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار کار لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار جن دربار سب دین تے لٹایا ہے اونے کیویں حق بی بی فاطمہ دکھایا ہے جن دربار سب دین تے لٹایا ہے اونے کیویں حق بی بی فاطمہ دکھایا ہے بندہ بار بنگیاں وچ بلا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار بندہ بار بنگیاں وچ بلا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار صحابہ نو جب
نشانی ہے صحابہ نو جمع کیو مصطفیٰ حرامی ہے پاک کردار دی پکی ہے نشانی ہے گل سن اے متا دی پیداوار کر لے نبی دے صحابہ نال پیار گل سن اے متا دی پیداوار کر لے نبی دے صحابہ نال پیار صدیق عمر عثمان جی دے یار نے اللہ دے او شیر نال حیدر کرار نے صدیق عمر عثمان جی دے یار نے اللہ دے او شیر نال حیدر کرار نے چار تو مان چارے نبی دے یار کر لے نبی دے صحابہ نال پیار چار تو مان چارے نبی دے یار کر لے نبی دے صحابہ نال پیار بندہ بن بھنگیاں نے شغل نوار کر لے نبی دے صحابہ نال پیار اللہ کریم اللہ کی توفیق دے میری بات سنو بھائی درود و سلام بھی پڑھا جائے گا لنگر بھی ہے تواڈے واسطے دعا بھی ہوئے گی بالکل کسی بندے پیچھے نہیں دوڑنا میں چونکہ کافی زیادہ تھکیا ہوا تو صبح بھی 2 تقریریں کرنی ہے تو میں احباب کو اجازت چاہنا اللہ عمل کی توفیق دے ہمارا جرا دے دیا جی میں لنگ جاواں پیچھے نہیں دوڑنا بڑی محبت نال تقریر سنی ہے تے این دی محبت کا اظہار کرنا